بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. واسطے اللہ دے نے بادشاہت آسماناں دی اور زمیناں دی جو چاہندا اپنی مرضی نال پیدا فرماندا. چاہے بیٹی عطا فرمائے اور چاہے بیٹا عطا فرمائے. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین کا اختیار ہے او مالک الملک ہے، اپنی مرضی دا مالک ہے، اپنے اختیار والا ہے۔ چاہے بیٹی عطا فرمائے اور چاہے بیٹا عطا فرمائے، تمام تر جتنے اختیارات نے صرف اور صرف رب العالمین دے قدرت قبضہ دے اندر نے۔ میرے بھائیوں، میرے برادر، قرآن پاک دے اندر ہر مسئلے کا حل اللہ نے فرما دیتا ہے، جتھے اور بہت زیادہ لوگاں دے نال حسن سلوک کرن دا آرڈر تے سانو پابند فرمایا ہے، اے دے نال نال ایک خونی رشتہ جس نو بہن کیا جاندا ہے، انہاں بہناں دے نال بھی اسلام نے اور صاحب اسلام نے حسن سلوک کرن دا سانو آرڈر فرمایا اور پابند فرمایا ہے۔ میں انشاءاللہ الرحمن آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر ایک کوشش کرانگا کہ اس حوالے نہ اپنی معروضات اور گزارشات کریں کہ بہن اور بھائی دا رشتہ، بہن اور بھائی دا پیار اور بہنوں دے نال بھائیاں نو حسن سلوک نال اور اچھے انداز دے نال پیش ہونا چاہیے، اور قدم قدم تے انہاں ماں جمیاں اور انہاں نمانیاں دا خیال رکھنا چاہیے۔ آئیے در اللہ دے قرآن دے الفاظ کو سماعت فرما لو۔ بہنا بیٹیاں اے عطا کرنا عرش والے دا کام میں اور عرش والے دی مرضی ہے۔ قرآن پاک نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماتے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ
مرضیاں میرے مولا دیا نے اللہ ذوالجلال ولی کرام دے اختیارات نے اللہ ذوالجلال بیٹی عطا فرمائے یا بیٹا عطا فرمائے اگر بہنا پراوانو اللہ نے بہنا عطا فرمائیا نے اینا بہنا نہ قدم قدم تے اچھا سلوک کرن دا آڈر آیا اینا ماں جمعیاں نمانیاں نا قدم قدم تے خیال رکھنا چاہیے دائے اور بہنا جیڑیاں نے پراواں دی عزت دا سبب بن جاندیاں نے اور بعض دفعہ اینا ماں جمعیاں بہنا دی وجہ تو اللہ اسلام دی دولت نہ تے عزت و عظمت نہ مالا مال فرما دیں دے نے آئیے ذرا توجہ فرما دیا جانا ہے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد کیا دو پیار محبت نہ صلی اللہ علیہ وسلم آؤ ایک پہن دا تے پائی دا رشتہ بیان کران تے گل اگے چلاواں آمنہ دلال علیہ السلام جدو حق دا اعلان فرمایا تے ایک کفر نو گل کتھے وارا کھائے اینا میرے پیغمبر دے قتل دے منصوبے بنا لہنے اور اینا مصطفیٰ دیا مخالفات دشمنہ تے آپ دیا ویریاں وچو ایک مکے دا چودھری بھی ہے تے مکے دا لیڈر بھی ہے اپنی برادری دا رہبر تے رہنما بھی ہے عمر بن خطاب دا نام ہے اند اپنے گھروں نکل پیا ارادہ کی ہے کیا لگا میں محمد نو قتل کر دینا صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال دے قتل دے ارادے لے کے نکل پیا تے عرش والے نو کچھ ہو رہی منصور ہوئے کی فرمان دینے ٹور پہ آئے عمر آج تقدیر لے آئی لیا کون رہے بولو لیا کون رہے ٹور پہ آئے عمر آج تقدیر لے آئی آستا آسمانہ اتے پھر گئی دہائی کہن فرشتے ربا تیری بے پرواہی چلے گا چال کیڑا اے دیے تلوار دی جو کہ مدینے والے عرشوں کو آواز دیئے اللہ ذوالجلال دا پیغام آ گیا فرمایا چپ رہو فرشتے اور اللہ پاک فرماندا حکمت میری داتوانو پیت نہیں آوندا ایک کلمہ آج پڑھ سی چھڑا مارن پہ جاوندا توڑ دے گا آج آس کفار دی چل پیا عمر میرے پیغمبر دے آمنہ دے لال دے قتل دے ارادے لے کے اگونا ایک حضرت نعیم بن عبداللہ صحابی نے رضی اللہ تعالی عنہ کہنے لگے عمر کدھر دیا چڑھائیاں نے بڑے غصے سے جان دیا خریت ہے ہوئے کہنے لگا آج محمد دا کام تمام کر دینا استغفر اللہ معاذ اللہ کہنے لگا عمر او دے قتل دے ارادے کرن دے تے جنا او دے نہ لڑ کدے او دے نہ لڑ او دے قتل دے منصوبے بناہن دے تے اپنا کار نہیں ہو سنبھالے آ جاندہ اے کی ہو ہے کہنے لگا ہونا کی ہے اور جس نبی نو قتل کرنا چاہنا ہے اسے جامعہ محمدیہ چ داخلہ تیری بہن فاطمہ نے بھی لے آئے او پہلا اپنا کرتے سنبھال جاگے اپنا کرتے ویخنا جاگے مرضیاں میرے مولا دیا عمر چل پہ اپنی پین دے کر دی طرف جدو گھر پہنچے آنا جا کے دروازہ کھڑکٹا دیتا ہے اندروں قرآن دی آواز پئی آندھی ہے اندروں قرآن دی آواز آ رہی ہے اللہ ذوالجلال دی قسم
دعا کریا کر اللہ میرے تیرے گھر دا ماحول بھی اسلامی ماحول بنا دے اور ساڈے گھراں چوں گانے دیاں آوازاں ساڈے گھراں چوں کنجراں تے نچن ٹپن دیاں آوازاں آوندیاں ساڈے گھراں وچوں وی سی آر جناب انڈیا دیاں گندیاں فلماں دیاں آوازاں نکل حالا اے مسلمان اے دے گھر وچوں آواز نکلے تے رب دے قرآن دی نکلنی چاہی دیئے عمر نے دروازہ کھٹکھٹا دیتا ہے دروازہ کھولیا گیا بہن نے قرآن سائیڈ تے رکھیا اے کی کرن دے سو کہن لگے گلاں باتاں ہو رہی ہیں سر آخر پتہ چل گیا راز کھل گیا کہن لگے تسی تے محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم راز کھل گیا پیٹ کھل گیا اپنی بہنوں ماریا اپنے بہنوں شہید نو ماریا کہ چھٹ دیو کلمہ محمد مصطفیٰ دا تے عمر دی بہن کہن لگی وے ماں جمعہ ویران اے ہو نہیں سکدا جیڑا رنگ چھاڑے تے چڑھ گیا ہے اے محمدی رنگ ہون لے سکدا اے رنگ اتر نہیں سکدا کہنے لگا فاطمہ ماں جمعین تو تے میرا نام سن کے کمب جیا کر دی سین میرا نام سن کے جناب پریشان ہو جایا کر دی سین تے آج تینوں ٹینشن سے پریشانی ہے ہی کوئی نہیں کہنے لگی وے ماں جمعہ ویرائے ان کو ماں دائی تے دوواں نے دودھ پیتا ہے اور جس دودھ نے تینوں کفر وچ پکیاں کر دیتا ہے انہیں مینوں اسلام وچ پکیاں کر دیتا ہے اے نہیں ہو سکتا مرضیاں میرے مولا دیاں میں قربان چاہواں تے ہویا کی فرماندے نے سوچ کے ہٹیا آکھے فاطمہ پہننی سوچ کے ہٹیا آکھے فاطمہ پہننی لے آکے سنا دے منو جو پڑے دن رہننی والا جے میرے دل تائی آ جاوے چیننی سچ مچ نہ دوزخ جاواں میں پارو انکار دی جوگ مدینے والے گلاں باتاں ہو رہی ہیں میں تے آندے کی نے ہائے ہائے فرماتے نے اے پاک کتاب کلیے دعا کرو اللہ سے قرآن دا پیار نصیب فرما دے وے اے پاک کتاب کلیے پاک رحمان نے اے پاک کتاب کلیے پاک رحمان نے پڑھتے بھی او جڑے پاک انسان نے اے پاک کتاب کلیے پاک رحمان نے پڑھتے بھی او جڑے پاک انسان نے تے بہن عمر نو اگوں تب کے پئی مار دی جوک مدینے والے اے مرضیاں میرے مولا دیاں تاہا دیاں ایتا آجے پہلی آئی سی فاطمہ نے عمر نو جا پڑھ کے سنائی سی آوے غلا پہنے تے ایک ویر یار پہنا پراما دی عزت دا سبب بن جاندیاں میں ہائے ہائے پہنے قرآن کھولے آئے اللہ کرے ساڑا ماحول بھی اسلامی بن جائے پہن قرآن پڑھے تے بھائی قرآن سنے بھائی قرآن پڑھے تے ماں جمی پہن قرآن سنے تے پہن سامنے پہ کے قرآن کھولے آئے
تے فرماندیاں نے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى بہن قرآن پڑھ دیئے تے ماں جمعہ ویر قرآن سنی جاندہ ہے طٰہٰ دیا ایتا اجے پہلی آیا سی فاطمہ نے عمر نو چار پڑھ کے سنایا سی چھم چھم رندہ نالے اور تندہ دہایا سی چھم چھم رندہ نالے تندہ دہایا سی بہن تے اگے عمر واسطے پاوندار آوے غلا بہن کولو قرآن سنیا تے انقلاب آگے آئے ان ارزا کرندہ لے چل نبی دے کولنی کہو سبحان اللہ ان ارزاں کرندہ لے چل نبی دے کولنی رو رو بخش والا چھڑے بولے میں بولنی سچ مچ نہ دوزخ جاواں میں پارو انکار دی جو کہ مدینے والے ہویا کی ان اپنا پہ صافات اندر لو ویکھو دلیریا ان اپنائی پہ صافات اندر لو ویکھو دلیریا فاطمہ تو پھڑ کے بن لے باواں تو میریا فاطمہ نے باواں پھڑ کے پیشانو اولیریا صافے نال گنڈ کٹ کے مار دی چوک مدینے والے آ ایک بہن تے ایک پائی بہن پائی دیا مشکا بن کے میرے نبی دے در دولت لے گئی ہے تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا دار ارقم دے اندر تشریف فرمانے بہن میرے نبی کو لے گئی ہے کہ اللہ نے ویر عمر نو اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے بہنا پر آمان دی عزت دا سبب بن جاندیاں نے اینا ماں جمعیاں دے دل دکھایا نہ کرو اینا ماں جمعیاں نو پریشان نہ کریا کرو اگر اے ماں جمعی کدے سال 6 مہینے بعد کدے تیرے کار آ جائے تے متھے واٹ نہ پالیا کر آخر اینا نو مانیاں نے اپنے بابل دے ویڑے تے آؤنا ہی ہندہ آخر ماپیاں تے چھوندیاں اینا بیچاریاں نے ماپیاں دے ویڑے تے آؤنا ہی ہندہ ہے اللہ ذوالجلال دی قسم نام دل دکھایا کر پیانا دا نام پریشان کریا کر ماں جمعیانو اگر کدے تیرے کر آ جان تے اینا نا اچھا سلوک کرے اے بہنے سیدہ فاطمہ تے ویر جناب عمر ہاں ایک ہور بہن دی تے ایک ہور پرا دی گل کرا میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کوئی تقریباً کم و بیش ہے میرے نبی دے 70 صحابہ جامع شہادت نوش فرما گئے انہاں بڑے بڑے عظیم لوگاں چو انہاں شہداء وچوں ایک جناب امیر حمزہ بھی نے رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام اینج میدان احد دا چکر لگا رہے ہیں میرے نبی میدان احد دا معائنہ فرما رہے ہیں لاہوریو چنگی امر ستو والےو میرے پیغمبر اپنے صحابہ دیاں لاشاں اکٹھیاں کرتے جا رہے ہیں تے آمنہ دلال علیہ السلام چلتے ہیں میرے پاک پیغمبر ایک ایسی لاش دے قریب چلے گئے کہ جس لاش دے ہتھاں دیاں انگلانوں کٹ دیتا گیا ہے جس لاش دے پیراں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں جس لاش دیاں اکھاں دے ڈیلے کٹ دیتے گئے جس لاش دا کلیجہ کٹیا گیا کلیجے نو چیریا گیا جب ہندہ نے کٹ کے اپنے گلے دا ہار بنایا میرے آقا ایسی لاش دے قریب پہنچے کہ جدے جسم دا انگ انگ کٹیا گیا ہے میرے پاک پیغمبر اسے لاش دے قریب کھڑے ہو گئے صحابہ بھی جمع ہو رہے ہیں میرے آقا چھم چھم روئی جا رہے ہیں آپ فرماتے نے صحابیوں والا جان دے ہو اے لاش کی دیئے کہنے لگے حضور سمجھ نہیں آ رہی دشمن نے ظلم دیا انتہامہ کر دیتیاں میں آقا پہچانے نہیں جا رہا ایک صحابی کہنے لگے اللہ دے نبی جی انج لگ دائے اے لاش تے تواڈے چاچے امیر حمزہ دی لاش آقا انج لگ دے اے تے تواڈے چچے امیر حمزہ دی لاش تے میرے آقا چاچے دی لاش تے کھڑے روئی جا رہے نے آ لوگوں بتا دینا امیر حمزہ نال کوئی میرے نبی دا ایک رشتہ تے نہیں نا حمزہ میرے نبی دا رضائی بھائی بھی لگ دے تو نے اکو ماں دا دودھ پیتا ہے امیر حمزہ میرے نبی دا لنگوٹیا یار بھی لگتا ہے آپ دے بچپن دا ساتھی بھی ہے امیر حمزہ میرے پاک پیغمبر علیہ السلام نا چاچے بھتیجے والا بھی رشتہ ہے امیر حمزہ نال ایک سب تو بڑا رشتہ نبی تے امتی والا بھی رشتہ ہے میرے آقا روئی جا رہے ہیں سامنے جناب زبیر آگئے رضی اللہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دیاں اینج نظرہ پہیا آ فرماندے نے زبیر آ دیکھ منو انج لگ دے کہ جمیں ایک پردہ دان خاتون آ رہی ہے انج لگ دے تیری امی آ رہی ہے انج لگ دے میری پھپھو جان آ رہی ہے انج لگ دے امیر حمزہ دی ماں جمی بہن لگی آؤں دی ہے میرے آقا فرماتے نے زبیر چاچا کے اپنی امی نو منع کر دے حمزہ دی ہمشیر نو منع کر دے میری پھوپھی جان نو منع کر دے پھوپھو جان اگے نہ آیا جے اگے آن دیاں کوشا نہ کرے آج اللہ دے نبی نے منع فرما دیتا ہے پیغام سیدان صفیہ تک بھی پہنچ جاندہ ہے ہائے ہائے ماں دی اگوں جواب دے دیا نے کہنے لگیاں بیٹا زبیر چاپنے نبی نو جا کے کہہ دے پتر میرا تیرا رشتہ پھوپھی پتیجے والا ہی رشتہ نہیں اور پیارے میرا تیرا رشتہ تے نبی تے امتی والا بھی رشتہ ہے آڈر کرے تے نئی قدمہ تو واپس چلی جاوانگی تے اگر اجازتاں تے چھڑے تے تیری مہربانی ہے میرے پاک پیغمبر جناب محمد
علیہ السلام فرماندے نے پھوپھی جان اجازت دی گل تے کوئی نہیں پر بہنا دے دل اللہ نے بڑے نرم بنائے نے ماں جمیاں دا دکھ برداشت نہیں کر سکتے اللہ اللہ کہن لگیاں اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم پیاریا مینوں پتہ لگ گیا ہے آج میرے شیراں ورگے ویر نے ہزارہ من مٹی تھلے چلے جانا مینوں خبراں مل گئیاں نے میرا ماں جمیا ویر امیر حمزہ شہادتاں پا گیا ہے آرڈر کریں تے نئی قدمہ تو واپس چلی جاؤں پر سونے آئے میرے ویر نے آج ہزارہ من مٹی تھلے چلے جانا آج دے بعد مینوں حمزہ دا چہرہ ویکھنا نصیب نہیں ہوئے گا میرے آقا فرماندے نے پھوپھو بہنا دے دل اللہ نے بڑے نرم بنائے نے ایتے ماں جمعیاں دا بخار نہیں برداشت کر دیا ایتے ماں جمعیاں دیاں تکلیفاں نہیں وے سکدیاں اور بہنا کولو تے ویران تے پاؤں تے کنڈا لگ جائے تے برداشت نہیں ہوندا تے ماں جمی کیڑی بہن ایسی ہے کہ جدے سامنے ویر دا کٹیا پھٹیا لاشا پیا ہوئے تے صبر دے بندن سارے ٹوٹ جان گے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں پیغام دیتا اگو سیدہ صفیہ عرض کر دیا نے سونے آج اجازتاں دے چھڑو تو اڈی مہربانی ہے لیکن جیڑی گال تو اڈے ذہن دے اندر ہے میں وعدہ کرنی آن میں اپنے ویر دی لاش تے رون واسطے نہیں آ رہی میں ویر نو پٹن واسطے نہیں آ رہی میں اپنا چہرہ نہیں پٹاں گی اپنے سر سے وال نہیں پٹاں گی اپنا گریبان چاک نہیں کران گی میں جاہلانہ آوازاں نہیں نکالاں گی میں تے اپنے ویر نو میدان ہوتے اندر مبارکاں دینا رہی ہے کہ ویر سونے آئے مبارک کو بھی اللہ نے تیری شہادت نو قبول فرما لے آئے میرے بھائی میرے برادر ہے اے بھی ایک بہن ہے اے بھی ایک پرائے ماں جمعیاں دا رشتہ بڑا پیارا ہوندا ہے تے بڑا عزیز ہوندا ہے بہنا قدم قدم تے پراواں دی خیر منگ دیاں نے انہاں ماں جمعیاں دے دل دکھایا نہ کر انہاں نو پریشان نہ کریا کر یار جس نبی دا کلمہ پڑھے آئی کدے اس نبی دی زندگی دا مطالعہ تے کرنا قرآن نے جو آکھے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ دے قرآن نے پیغام دیتا ہے میرے نبی دی زندگی تو اٹھے واسطے بہترین تے کامل ترین نمونہ سارا میرے نبی دی زندگی دا مطالعہ کیجئے اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام میرے آقا علیہ السلام نے صحابہ دی ڈیوٹی لگائی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی قیادت دے اندر ایک قافلہ ترتیب دیتا ہے انہاں یمن دے علاقے تے حملہ کیتا ایتھوں کچھ قیدی مل گئے انہاں قیدیاں دے اندر انہاں گرفتار شدگان دے اندر ہائے ہائے میں قربان جاؤں او بہن صفیہ تے ویر امیر حمزہ ادھر بہن فاطمہ تے ویر جناب عمر آوے غلائی تروی ایک پائی تے بہن اللہ نے سلام دی دولت نہ مالا مال فرمایا بہن دا نام صفا ہے تے ماں جمع ویر دا نام عدی بن حاتم ہے اے بھی ایک بہن تے ایک برائے بہن تے بھائی دا تعلق بہن تے بھائی دا پیار بہن تے بھائی دا رشتہ حضرات توجہ کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی نو کلیا رضی اللہ تعالی
کیا دیو رضی اللہ تعالی گوڑے چھڑ کے کبو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے صحابہ نے اس علاقے تے حملہ کر لے آئے انہاں قیدیاں دے اندر انہاں گرفتار شدگان دے اندر ایک حاتم تائی دی بیٹی صفاہائے دا نام ہے صحابہ نے انہوں گرفتار کر لے آئے ہائے ہائے قیدن جو بن کے آئیے سردہ تو بٹا کی تے راہ وچ ڈگ پہ آئے جگاں دے پیر علیہ السلام دے کو لے کے مدینہ طیبہ آگئے میرے پاک پیغمبر نو آکے اطلاعاں دیتیاں نے سونیا اینا قیدیاں دے اندر عدی بن حاتم تے آپ نس گیا اور دی بہن نو اسا گرفتار کر لے آئے جگاں دے پیر علیہ السلام دی عدالت دے اندر میرے پیغمبر دی عدالت دے اندر اس عورت نو پیش کیتا جاندہ ہے اے دے سر پہ تو بٹا کوئی نہیں آویغلا تو تے مسلمان بیٹی مسلمان بہن دی عزت نہیں ہو کردہ نوجوانا تو تے راہ جاندے مسلمانہ دیا بیٹیاں اپنیاں مسلمانہ دیا بہنہ دیا عزتاں تار تار کر کے گزر جانا ہے تو تے راہ جاندیاں دے سیران تو بٹے کھچ لینا ہے آویغلا جس نبی دا کلمہ پڑھے میرے آقا علیہ السلام نے انج اپنی نبوت والی چادر اپنے کندھے تو اتاری ہے او چادر جنوں قرآن نے آکھے آئیشہ المزمل او چادر جنوں قرآن نے آکھے ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاحزان نکرا فی النار او میرے پیغمبر دی نبوت والی چادر نبی نے اپنے کندہ انور تو چادر نو اتاریا میرے آقا نے دشمن دی بیٹی دے سر تے انج اپنی نبوت والی چادر پھیلا دیتی ہے صحابہ تاک رہنے سونیا دشمن دی بیٹی ہے نال دشمن دی بہن ہے میرے آقا فرماندے نے صحابیوں بیٹیاں تے بہناں سارے آندیاں سانجیاں ہوندیاں نے صحابیوں بیٹیاں تے بہنا عزتہ سارے آندیاں سانجیاں ہوندیاں نے بہن اپنی ہوئے بہن کسے دشمن دی ہوئے بیٹی اپنی ہوئے بیٹی کسے دشمن دی ہوئے عزتہ سارے آندیاں سانجیاں ہوندیاں نے میرے آقا علیہ السلام کل کچھ دن ٹھہر دیئے تے ایک دن عرض کر دیئے اللہ دے نبی جی میرے حال تے رحم کرو اللہ تو اڈے تے رحم فرمائے گا ایک دن بھی آکھے آئے میرے آقا دوسرے دن تشریف لے آئے کہنے لگی میرے حال تے رحم کرو اللہ تو اڈے تے رحم فرمائے گا تیسرے دن بھی آکھے آئے میرے حال تے رحم کرو اللہ تو اڈے تے رحم فرمائے گا تے میرے آقا علیہ السلام فرماتے نے بی بی تو کہنا کی چاہنی ہے میں تیری گال نہیں سمجھ سکیا کہنے لگی آقا میرا دل کردہ ہے میں اپنے ماں جمع ویر عدینوں ملنا چاہنی ہے میرے آقا فرماتے نے ادھروں کوئی کافلہ آئے گا اسی تنو ہوتے نہ روانہ کرتے ہاں گے کہنے لگی سونیا میں
کسے قافلے نال نہیں جانا جڑے تواڈے یار لے کے آئے نے انہاں میرے ویرانو آکھو مینوں چھڈ کے بھی آؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں آ تواڈی روحانی بہن لگ دیے ماں جمیاں بہناں دی تو قدر نہیں کردا آ ویکھ لا اسلامی بہن دی قدر ہو رہی آ ماں جمی بہن نہیں اسلام دا رشتہ بن گیا فرمایا اے تواڈی روحانی بہن لگ دیے اینوں لے جاؤ تے اے ویر آدھی کول چھڈ کے آؤ صحابہ لے کے چلے گئے آدھی ادوں دا نسیا کتے جنگلاں چ ڈیرے پا کے بیٹھا آدھی دے سامنے جدوں گہنا ملاقاتاں ہوئیاں تے آدھی دوڑ دے تے انج ماں جمی بہن نوں سواری تو تھلے اتار دے تے آندا نی ماں جمیے کھان پین دیا گلاں بعد وچ ہون گیاں بہن اٹھن دے سوال میں بعد وچ کراں گا ماں جمیے دس تیری عزت بھی بچیے کہ نہیں ماں جمیے دس عزت بھی بچیا کہ نہیں آندیے وے وڈیاں خیرتاں والے آدھی نسن لگیا تے ماں جمی دی پرواہ نہیں ہو کی تھی آج تینوں میریاں عزتاں دا خیال آ گیا آدھی جے سوال کر لے آئی تے جواب للہ اللہ ذوالجلال دی قسم میں ماں جمیا میرا او عزت او حیا میں تیریاں اکھاں وچ بھی نہیں ہو ویکھیا جیڑا محمد دے صحابیاں چ ویکھے آئے صلی اللہ علیہ وسلم آندھی کیے آندھی سن وے ویرا آجڑے وانگ فقیر بہن دا جواب سن لو بہن دا سن وے ویرا آجڑے وانگ فقیرا نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں اے گل ٹاٹ جنہاں نے پائے اے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں اے پرزے لیے بر چہرے چن بدر جو چمکن حالت وانگ فقیرا وے ویرا لے گیا سی منو تے لے آئے نی منو ایڈے نی کرما والے لے گیا سی منو تے لے آئے نی منو ایڈے نی بولے پالے اکھ چوک کے اینا تکیا نہیں منو ایڈے نی کرما والے ویرا کی پوچھن حال نادا ویخ نادا چالا پر ویکھن والا کو پیر نادا سونا نبی محمد آلہ آویہلا اب ایک پہن تے ایک برا ادینو واپس میرے نبی تک پہن صفحہ نے پہنچایا ویہلا پہن دی وجہ تو ہی اللہ نے ادینو اسلام کی دولت نہ مالا مال فرما دیتا ہے میرے بھائی میرے برادر میرے تے تواڈے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان
نبوت جو ارشاد فرمایا کہ جیڑا بھائی اپنیاں بہناں دی اچھی تربیت کردا ہے اور جیڑا اپنیاں بہناں دا خیال کردا ہے اپنیاں بہناں نال حسن سلوک نہ پیش آندا ہے آقا کی ملے گا اس بندے نو کہ جیڑا بہناں نال اچھا سلوک کردا ہے عیداں دے موقعاں تے خوشیاں دے موقعاں تے قدم قدم تے بہناں دا خیال کردا ہے اونوں اجر تے صلہ کی ملنا ہے ذرا تساں بیان فرما دیو تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں بہناں نال اچھا سلوک کرن دی وجہ تو اللہ اے دے تے جہنم دی اگ نو حرام فرما دے گا اینا ماں جمعیاں نال اچھا سلوک کرن دی وجہ تو میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال جہنم دی آگ نو اس بندے تے حرام کر چھڑے گا اے دوسری حدیث ہے کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ نے دو بہناں عطا فرمائیاں کنیاں اونچی بولو کنیاں بہنا ایک روایت بہنا دے لفظ نے اور ایک روایت بیٹیاں دے لفظ نے آقا فرماتے ہیں جنہوں اللہ نے دو بیٹیاں یا دو بہناں عطا فرمائیاں انہاں دی تربیت اچھی کردا ہے انہاں دی تعلیم اچھی دلواندا ہے پھر انہاں دونوں بہناں دی جوانی دے بعد انہاں بہناں دے اگے نکاح بھی کر دیندا بھائی وڈا تے بہناں چھوٹیاں نے یا باپ فوت ہو گیا ہے بھائی قدم قدم تے بہناں دا خیال کردا ہے انہاں بہناں دے رشتیاں انتظام کردا ہے انہاں دے نکاحاں تے پیسے خرچ کردا ہے میرے آقا فرماتے ہیں اے دو بہناں دا بھرا جیڑا ہے قیامت والے دن جنت وچ انج میرے نال ہوئے گا جویں آ دو انگلیاں نال نال نے اللہ ذوالجلال نے کنی عظمت رکھی ہے اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کیتی ہے آندہ دو بہناں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا اچھی کہو سبحان اللہ اجے آواز نہیں آئی سبحان اور میں تو انہوں ایک حدیث سنا دیا ایک حدیث پہلا سن لو اسی سبحان اللہ نہیں نا آندے ایک حدیث سن لو میں اگلے دن ایک روایت پڑھ رہا تھا آمینہ دلال علیہ السلام نے فرمایا صحابیو جدو تسی مسجداں میں چاہو نا اے مسجداں جنت دے باغ نے مسجداں جنت دے باغ نے تے جدو اینا باغاں وچ آؤندے ہو تے کچھ کھا لیا کرو کچھ پی لیا کرو صحابہ نے سونیا مسجد میں شفائے شفا تو لبدا کی ہے شفائے چٹائیاں تو آقا مسجد وچ پھال کتھوں آ گیا میرے آقا فرماتے نے مسجداں جنت دے باغ نے آقا اینا دا پھال کی ہے میرے آقا فرماتے نے سبحان اللہ و بحمدہ لو آجے بھی نا سبحان اللہ کو تے مرضی ہے حضور نے فرمایا اے جنت دا باغ نے مسجدہ تے اینا دے پھال کی نے اور بولو پھال کی نے دو بہناں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اور دو بہناں جیڑا پالے گا تو بہنا جیڑا پالے گا نالے پالے گا خوب سنبھالے گا او تے آخرت اپنی بنا گیا تو بہنا پالیا جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اور
گل بڑی پیاری ہے، فرماندے نے بہن بیٹی بیوی کتے ماں لوگو، بہن بیٹی بیوی کتے ماں لوگو، ہوندی اپنی اپنی تھاں لوگو، ہوندی اپنی اپنی تھاں لوگو، بن جاندی ہے جنت دی چھاں لوگو، بن جاندی ہے جنت دی چھاں لوگو، سونا رحمت چڑھیاں لا گیا، بن جاندی ہے جنت دی چھاں لوگو، سونا رحمت چڑھیاں لا گیا، دو بیٹیاں پالیاں دو بہناں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اور گال سنو، بیٹی خوشبو بریا پھول لوگو، بہن خوشبو بریا پھول لوگو، بہن خوشبو بریا پھول لوگو، جیڑی بھی کے بازار نہ مول لوگو، اور بہنا بھی مول نہیں لب دیاں تے پرا بھی مول لب دے، تے بڑی پیاری گل صاحب دل کردہ ہے، آندے نے بہن خوشبو بریا پھول لوگو، جیڑی بھی کے بازار نہ مول لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، ربانی مقدی گل مکا گیا، دو بہنا پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا، آمینہ دلال تے قرآن بھی آیا، آتی اللہ واتی الرسول، جو میرا نبی فرما دینا، مصطفیٰ نے جو فرمایا دو بیٹیاں دو بہناں بھی پرورش کرنے والا بندہ جنت وچ میرے نال ہوئے گا، سبحان اللہ۔ اور آقا دی زبان تے یقین ہے کہ نہیں؟ اور بولو یقین ہے کہ نہیں؟ ہاتھ کھڑے کرو، یقین ہے نا انشاءاللہ تعالی۔ اور تائی تے میں کہنا آقا دی زبان تے جو عمل کرے گا، اور جنتاں دے وچ آقا نال ہوئے گا، آقا دی زبان تے جو عمل کرے گا، اور جنتاں دے وچ آقا نال ہوئے گا، اور ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، لاہوریو ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، اور بڑا عہدہ رتبہ کمال ہوئے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا عہدہ رتبہ کمال ہوئے گا، اور آقا جا سواری تے سوار ہونگے، آقا جا سواری تے بھائی جوید اقبال صاحب، آقا جا سواری تے سوار ہونگے، اور نال نال مدنی دے یار ہونگے، آقا جا سواری تے سوار ہونگے، نال نال مدنی دے یار ہونگے، ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے، اور ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا، ہاتھ چ سواری۔ اور گل سنو، سنت رسول نال پیار کر لے، اور سنت رسول نال پیار کر لے، اور پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، تے کوثراں دے جام تینوں، اور کوثراں دا جام تینوں ملے پین نوں،
پلان والا آمنہ دا لال ہوے گا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے پیار کر کے بخایا میرے نبی نے اپنیاں پیانا نال اللہ دے نبی نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا لو گل مکدی مکا دیاں بہناں نال حسن سلوک کرنا بہناں نال پیار کرنا آ ویکھ میرے نبی دی سنت حالا میرے نبی دی ماں جمی بہن کوئی نہیں ہو پر لاہوریا ویکھلا تو ماں جمیاں نہ وہ سلوک نہیں کردا جیڑا سلوک میرے نبی نے دودھ دی بہن نہ کر کے وخا دیتا ہے صحابہ نے جگاں دے پیر علیہ السلام دیا پروانے آنے ایک علاقے تے حملہ کیتا ہے یہ تو کچھ قیدی آگا انہا قیدیاں دے اندر ایک آدھ کھڑ جائی عمر دی مائی ہے کوئی تقریباً 70-72 سال دی عمر ہے اس مائی دی تے کہن لگی او نبی دے او یارو ذرا انج کرو میرے ملاقات اپنے نبی نال تے کروا دے ہو کہن لگے مائی ساشا نبی غیر محرمانو نہیں ملتا تو کون ہے تے ساڑھے نبی نہ ملاقات کہن لگی اپنا تعارف کروا کہن لگی اپنا تعارف میں نہیں کرواواں گی یہ تعارف تو اڈا نبی کروائے گا صحابہ گئے آقا ایک وڈیری دی عمر دی مائی ہے تو اڈے نہ ملاقات کرنا چاہتی ہے فرمایا کون ہے آقا وہ تعارف نہیں کروا رہی او آندھی اے تعارف میں نہیں کروانا اے تعارف تو اڈا محمد ہی کروائے گا صلی اللہ علیہ وسلم فرمایا انہوں بلا کے لے آؤ نا کون ہے اینج مائی سامنے آ گئی ہے تو جدو میرے نبی دیاں اکھاں وچ اکھاں پہندیاں نے تو اکھاں ڈول پہیاں چھم چھم مائی رون لگ پہیے چیخاں نکل جاندیاں نے تے کہن لگی وے ویرا مینوں سیانے آئی مینوں پہچانے آئی تے میرے آقا فرماندے نے میں نہیں پہچان سکیا میں نہیں سیان سکیا آندھی محبوبہ میں تے تینوں اپنے ہتھاں تے چک کے آکھیا کر دی سا یا ربنا اب کے لانا میں تے اپنے ہتھاں تے چک کے تینوں کھڑایا کر دی سا تے میں آکھیا کر دی سا یا رب اب کے لانا محمدا حتی اراؤ شافعا و امردا اور ویرا بھول گیا میں تے تینوں لوریاں دیندی رہیا میں تے تیرے واسطے دعاواں کر دی ہوندی سا عرشاں والیا میرے ویر نو سردار بنا دے اللہ میرے ویر نو عزت عطا فرما دے اللہ میرے ویر نو عظمت عطا فرما دے ویرا میں تے تیرے واسطے دعاواں کر دی رہی ہاں آقا فرما دے نے میں تینوں پہچان نہیں سکیا قاضی سلیمان منصور پوری نے رحمت للعالمین چ لکھے ہے انج بی بی نے اپنے بازو تو کپڑا پیچھے ہٹایا تے کہن لگی وے محمد صلی اللہ علیہ وسلم آویخلا نکیا ہوندیاں ایک منو تندی وڈی سہی جدا نشان اجے بھی موجود ہے وے ویرا میں تے تیریاں نشانیاں بھی رکھیاں نے آقا فرماندے نے تو کون ہے آندھی ہے میں دعاواں کریا کرتی سا اللہ میرے ویر نو جگاں دا سردار بنا دے میرے ویر نو عزت عطا فرما دے عرشہ تو آواز آندھی ہوئے گی نشیمہ کسے بہن دا ویر جھیڑا ایک محلے دا سردار بندہ نشیمہ کسے بہن دا ویر ایک محلے دا سردار بندہ اور کسے بہن دا ویر ایک علاقے دا سردار بندہ اور کسے بہن دا ویر ایک ضلع دا سردار بندہ اور کسے بہن دا ویر ایک صوبے دا سردار بندہ شیمہ میں تیرے ویر نو او عزت
عزت عظمت عطا فرماواں گا. ایک دو پنڈا شہراں دا سردار نہیں بلکہ میں رب کہہ رہا میں تیرے پیر نو اے عظمت تے شان عطا فرماواں گا کہ تیرے ویر نو میں سارے جگ دا سردار بنا دیا. ایک دو علاقیاں دا نہیں پنڈا شہراں دا نہیں میں تیرے ویر نو جگاں دا پیر بنا دیاں گا. ہائے ہائے بی بی تو کون ہے تے ہونے تعارف کروان لگی ہے تے آندی ہے سن وے پیر پیران دے پیر. ہائے ہائے اس بی بی دی عمر 70-72 سال ہے تے میرے نبی دی عمر تقریباً 60 سال دے قریب ہے. یار پہنا تے پرامت یا محبتہ انوکھیاں ہوندیاں نے. ماں جمے ویر بڑھے بھی ہو جان پہنا وڈیریاں بھی ہو جان پر اے پھر بھی قدم قدم تے اپنے پراما دی خیر منگ دیاں نے. ہائے ہائے پرا نا بھی بولتا ہوئے اور پرا مر جیون ختم کر دے تے پہنا دیئے کوئی گل نہیں ویر بولتا تے کوئی گل نہیں جیوندہ روے راہ جاندیاں کسے ویلے ویر دی کانڈی ویکھ لیا کرانگی. جیوندہ روے پھر دار نہیں مینوں بولاندہ تے کوئی گل نہیں راہ جاندیاں کسے ویلے ویر دی کانڈ ویکھ کے ویر واسطے دعا تے کردیاں کرانگی. میرے بھائی میرے برادر میرے پیغمبر علیہ السلام نے نبوت والی چادر نیچے بچھا دیتی ہے. میرے نبی نے پہنوں چادر تے بٹھا لے آئے. ہائے ہائے پہن دارل کروا رہی ہے تے آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھا وچ کچہری میں پردیسن دور دوراڈی گل سنی ایک میری نکیا ہوندیا میں ویکھی سی تیری شکل پیاری بڑھیا ہویا آ کر ویکھی آج میں تجھی واری اسی غریب کنگال نہ مانے تسی سردار او چیرے اور دکھ دردان دیا گلاں کرنیا میں کو جنال نہ تیرے. آقا فرماندے نے بی بی تو کون ہے اپنا پورا تعارف تے کروا تے آندی ہے میں شیماں میری ماں حلیم میں شیماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاوے تے میں ایسا تینوں چاہندی نال محبت تینوں چاہندی نال محبت تینوں چاہندی تے سارا دن کھڑاوندی آج تم بن گیا پیر جگان ویرا میریا دعاوانو عرش والے نے قبول فرما لے آئے جیڑیاں میں دعاواں کر دی رہیا ویرا میں تینوں لوریاں دے کے آکھیا کر دی سا اللہ میرے ویر نو سردار بنا دے آج تو بن گیا پیر جگان دا تے مل گیا شان او چیرا صحابہ تیرے پکڑ لے آؤندہ قوم قبیلہ میرا
آقا فرماتے نے بی بی اے تو قیدی ہو کے آئے نے، 6000 قیدی بن کے آئے نے، اچھا تو کیویں آئی ہے؟ ہائے ہائے دیاں چیخاں نکل گئیاں تے آندی ہے اج میں بھی ویرا قیدن بن کے، اج میں بھی ویرا قیدن بن کے آئیاں تیرے دوارے۔ اے گل سن کے تے چھم چھم رو پیا، اے گل سن کے چھم چھم رو پیا، رب دے نبی پیارے حکم کیتا اصحابہ تائی چھڑ دیو قیدی سارے، ادب و احترام و شیمان دے کار چھڑ دیو قیدی سارے، چھڑ دیو قیدی، چھڑ دیو قیدی، جب حضرت نے فرمایا بہن شیما سانے قیدیاں سارے اتھے کلمہ بول سنایا۔ میرے بھائی میرے برادر میرے پیغمبر علیہ السلام نے اپنی چادر بچھا دیتی ہے، بہنوں میرے نبی نے چادر دے بٹھائے آئے تے چکاں دے پیر دے صحابہ نفرت کر دینے، آقا فرما دینے صحابیوں نا گل کرے آجے اے تے او میری پہنے جیڑی مینوں بچپن وچ کھڑان دی رہی ہے، جیڑی مینوں لوریاں دین دی رہی ہے، میرے پیغمبر نے بہن نال پیار کیتا تے نبی نے بہنوں جدو رخصت کیتا ہے، میرے پیغمبر نے کئی سواریاں تے مال لدیا، جگاں دے پیر نے اپنی بہن دے نال دنیا دا مال بھی دیتا، بہنوں عزت بھی دیتی، نبی نے دسیا کیے اوے بہنا جدو گھر آون تے خالی موڑنا چاہیے دا، بہناں نو خالی نہ موڑیا کرو، براہما کول بڑیاں آسا امیداں لے کے آؤندیاں نے، میرے نبی نے رضائی بہن نال او پیار کیتا ہے اور جیڑا آسان پیار ماں جمیاں بہنانا نہیں کر دے، میرے نبی نے حسن سلوک کیتا ہے، اینا نمانیاں بہنا دا قدم قدم تے خیال رکھیا دے، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا، اور میرے مصطفیٰ نے اپنی بہنہ محبت تے پیار تے حسن سلوک دا مظاہرہ فرمایا، اور قدم قدم تے امت نو سبق دیتا ہے کہ اینا بہنانا اینا نمانیانا قدم قدم تے اچھے سلوک نہ پیش آنا ہے، اور اینا دی بہنا دی تربیت بھی براہما تے ذمہ لگائی ہے کہ قدم قدم تے اینا ماں جمعیہ دی تربیت بھی اچھی کرو، اور قدم قدم تے اینا دا خیال کرو۔ اللہ منو تو انو اپنی رحمت دے نال قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ ساڑھے محترم میاں عبدالحمید محمدی صاحب دار التوحید اسلامک سینٹر والے رائے ونڈ تو اللہ دی توفیق دے نال اس محبت اور ذوق اور شوق دے نال بہن اور بائی دا پیار اس مضمون نو ریکارڈ کرنے واسطے سپیشل تشریف لے آئے نے کہ اس بیان نو اساں نیٹ دے یوٹیوب دے ذریعے کر دے اندر اے پیغام پہنچاواں گے کہ اپنیاں بہناں دے نال حسن سلوک کرنا ہے، اور والدین نو بھی میں ایتھے گزارش کرانگا کہ سارا کچھ پترہ دے نامے ہی نہ سٹ دیا کرو، انہاں نمانیاں دا بھی خیال کریا کرو، بیٹیاں دا بہنہ دا قدم قدم تے خیال کرنا ہے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم
وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.